میں ایک گلہ اس واسطے کر رہا ہوں کہ ایسا ایک رسمن حضور نال پیار کر رہا ہے تے رسم اتھے چل دی کوئی نہ نے اے میں تو دس دے ہوں جے رسمن حضور نو مرنے نال بندہ مسلمان ہوں دا تے حضور نو ویکھ کے کدھی کوئی منافق نہ ہوں دا اے داتا صاحب نے بھی کشف الماجوب شریف وچ لکھیا فرمایا جنہ رسمن حضور نو منیا او ویکھ کے بھی منافق رہے فرمایا جنہ دل نو منیا او صحابہ بنے رسمن چھڑ دے او گلا جدو حضور دی گل آوے پھر انے واہ حضور نال پیار کرنا ہے